جابر ابن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بڑی مشہور روایت تھی، آپ نے آکے عرض کی تھی حضور ایک سوال دا جواب تو دیو، حضور اے دسو رب نے سب تو پہلے کنو پیدا فرمایا وے، سب تو پہلے کنو پیدا فرمایا وے، انہوں نے ذہن چا کہ سرکار کوئی چیز دسن گے پر اگلی حدیث سننے والی وے، محبت نہ بولو سبحان اللہ، عزیزانِ میں رب کہلال خالقِ زنجلال دی دلدار نبی امینہ دلال مدینی دی تاجدار دیوار کا دل آگ کے غلام سوال کر رہے ہیں حضورِ دسوں رب نے سب تو پہلے کل بنایا ہے ساری کہلات تو پہلے کس چیزوں پیدا فرمایا ہے آپ نے جواب نے شاہد فرمایا امبلو میں آئے خلق اللہ نوری نبیت تاجدار شاہد فرما رہے ہیں آپ نے فرمایا میں او جابر اے ابن عبداللہ رب کائنات میں خالق زلجلال نے خالق پروردگار نے ساری کائنات کو پہلے کسی اور چیز رو نہیں بنایا ہے رب نے آسمان بھی نہیں بنایا ہے رب نے زمین بھی نہیں بنایا ہے رب نے ملائکہ فرشتے بھی نہیں بنایا ہے رب نے عرش بھی نہیں بنایا ہے رب نے قلم بھی نہیں بنایا ہے رب نے جنت بھی نہیں بنائی رب نے جہنم بھی نہیں بنایا اے جابر ساری کائنات تو پہلے رب نے میرے نور نو بنایا اے دا ڈیلے نے اچھی بولو سبحان اللہ فرمایا ساری کائنات بات دے اندر بنی ہوئی لو بھی بات دے اندر میں قلم بھی بات دے اندر میں اے فرشتے جبریل بھی بات دے اندر نے ساری کائنات بات چھ بنائی بلکہ سرکار فرما رہے ہیں ارم النور اللہ رب نے میں نے اپنی نور تو بنایا ہے جبریل بھی میرے نور تو بنے اے زمینہ بھی میرے نور تو بنی آنے آسمان بھی میرے نور تو بنے لو بھی میرے نور تو بنے آئے قلب بھی میرے نور تو بنے آئے رب کائنات نے سارا جہان میرے نور تو بنایا ہے ساری کائنات رب نے میرے نور تو بنایا سرکار کو حضور سب تو پہلے منع کی فرمایا تیرے نبی دا نور حالانکہ نور دے بارے سوال کیتا ہی نہیں گیا نور دے بارے سوال کیتا ہی نہیں گیا وے حدیث پاک جہاں دے رب کائنات دے پیارے بھی فرماندے نے آدم علیہ السلام دے بنامن تو 14,000 سال پہلے رب نے میں مصطفیٰ دے نور نو بنایا سی کنے ہزار سال 14,000 سال پہلے رب کائنات نے آدم علیہ السلام تو پہلے کنوں بنایا وے میں مصطفیٰ دے نور نو بنایا وے میں مصطفیٰ دے نور نو بنایا وے تے کردہ کیوں نور رب دی ذات دا تواف کردہ رہے وے رب دی ذات دا تواف کردہ رہے وے اللہ دی عرش دا تواف لوگ تے کعوے دا تواف کردے نے نا آمنہ دلال ہوئے جڑا برائے راست رب دا تواف کردے رب دا تواف کر رہے نے علماء نے لکھا ہے کہ اے کعبہ جڑا ہوئے نا اے تے صرف امت نو سمجھان واسطے بنایا ہوئے نا اے کعبہ تے اے ڈائریکشن صرف امت نو سمجھان واسطے ہوئے کہ امت اے دے مو کر لے جس میں سرکار نماز شروع کر دے نہیں نا فرمایا اس کعبے والے نہیں ویکھ دے کعبے دے مالک والے ویکھ دے نہیں سرکار دا کعبہ رب دی ذات ہے سرکار دا کعبہ رب دی ذات ہے فرمایا اے کعبہ تے صرف لوگوں نو سمجھان واسطے سرکار نے ڈائریکشن اور سمت دا تعین کیتا وے نا لیکن اصل لوگوں دا کعبہ اے وے تے نبیاں دے تاجدار دا کعبہ کیڑا وے بولیا جی او وے رب دی ذات ہے سرکار رب دے جلوے نو ویکھ دے نے رب دی ذات نو براہ راست ویکھ دے نے فرمایا کعبہ تے انہاں دے اشارے تے تبدیل کیتا گیا کعبہ تے انہاں دے اشارے تے تبدیل کیتا گیا وے بلکہ ایک اور عالم مفسر لکھ دینے رب نے اپنا کعبہ محمد عربی نو بڑھایا وے کعبہ توجہ گاہ نو گیندے نے کن دے ہوں توجہ گاہ نو رب کائنات فرمان دا وے میرے حبیب اسی تیار ویلے تینو ویکھ دے رہنے اسی تیار ویلے تینو ویکھ دے رہنے پھر میاں صاحب فرمان دے رہنے نور محمد عبدنا بولے سبحان اللہ سبحان اللہ میں صاحب فرمان دے نور محمد آئیو دو تے اجے آئیو
होया ओए अपने आखिर दोवे पास आपे मल Don't.